آئیے جناب والا اگلی گل سننا اللہ دے پاک پیغمبر اچھا بعض بیماریاں جڑیاں نے بعض بیماریاں جناب جسمانی گندیاں نے انہاں دا علاج جڑا ہے نا بندے نو دوائی نال کرنا پیندا ہے نسخیاں نال کرنا پیندا ہے اور بعض بیماریاں بندے نو روحانی ہویا کر دیاں نے یعنی دل دی بیماری اللہ اکبر آج اس بیماری اندر ہر بندہ جناب مبتلا ہویا پیا ہے پریشان شان نظر ہوندہ ہے نا کسے نو جادو دا مسئلہ کسے نو نظر بد دا مسئلہ کسے نو جناب والا جناب کوئی جناب غم دا مسئلہ کسے نو جناب والا کوئی مسئلہ مسئلہ نیکنے کے سنی جاؤ مکن دا نام نہیں لیندے اللہ اکبر حضرت میں نماز پڑھنا چاہنا پڑھی نہیں جاندی اٹھیا نہیں جاندہ میں نیکی دا کام کرنا چاہنا کیتا نہیں جاندہ کی بن گیا یہ سارے شیطان دے چلائے گئے جناب والا جال نے اگر تو روحانی بیمار ہو گیا ہے نسخہ اللہ دے پیغمبر دے کر کے گئے فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ اللہ اکبر اللہ جسمانی علاج دوائیاں نڑ کرانگے روحانی علاج جڑا ہے نا اللہ دے قرآن نڑ کرانگے اللہ دے قرآن نڑ کرانگے اللہ اکبر اللہ دے نبی فرمانے نے فرمایا قرآن پڑھیا کرو اللہ شفاواں دے دے گا سورہ الفاتحہ پڑھیا کر ادھے اندر اللہ نے شفاواں رکھی جانے اکی اللہ دے پاک پیغمبر فرمانے نے فرمایا معوذتین پڑھیا کرو ہر بیماری دی اللہ نے شفا رکھی ہے نا سورہ البقرہ دیاں آخریتاں پڑھیا کر اللہ نے ہر بیماری دی شفا رکھی ہے اگے اللہ دے پاک پیغمبر فرمانے نے فرمایا جیڑا بندہ صبح نو 3 دفعہ بسم اللہ الذی لا یضر مع اسمہ شیء فی الارض ولا فی السماء وهو السمیع ولا فی السماء یہ دعا پڑھ لیندے نا اللہ پاک نے اس دعا دی برکت دی وجہ تو کوئی بھی جناب والا چیز دا نقصان نہیں کر سکتی اعوذ بکلمات اللہ کی التامۃ من شر ما خلق جڑا شام نو 3 مرتبہ پڑھ لیندے اللہ ہر بیماری تو ہر جادو تو ہر نظر بد تو اللہ محفوظ فرما لیندے پیر سونیا جسمانی بیمار دعائیاں نال علاج کرنا روحانی بیمار تے قرآن نال علاج کر